حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں. جو سمجھتا ہے کہ میرے آقا کی کوئی مثال نہیں، ذرا بلند آواز سے کہے سبحان اللہ. حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں، سوہنے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں. اور رب نے نبی دا شان بتایا، رب نے نبی دا شان بتایا، جی عرش بری تے کون بلایا کہ فرشاں تو فلکات جانے دی، فرشاں تو فلکات جانے دی نہیں ملتی مثالیں. حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثالیں. اور علم نشرح دے سینے والا، علم نشرح دے سینے والا، اج ملیا جو نبی مدینے والا. تو جگ اتے اس خزانے دی، جگ اتے اس خزانے دی نہیں ملتی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نہیں ملتی مثالیں. کہ دشمن سی ایک بڈڑی مائی، دشمن سی ایک بڈڑی مائی، کہ اس دی گٹھری سر تے اٹھائی، جی دشمن دا بوجھ اٹھانے دی، دشمن دا بوجھ